بیک جی، میں تہاڈا اپنا پنجابی منڈا تے اج دی نویں ویڈیو، نویں ویزے لے کے آ گیا۔ ڈیلی بیسس تے اساں تساں واسطے نویں توں نویں، نویاں نویاں کنٹریاں دے ویزے لے کے آنے تے نارمل ڈیمانڈ دے ویزے لے کے آنے۔ تے ویڈیو شروع کرن توں پہلے ساڈے اس چینل کی سبسکرائب کر کے ساڈی ویڈیو کو لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو۔ تے اج نے ویزے لے کے آ گیا سر سعودی عرب نے بہت ہی مشہور کمپنی۔ ویزے آ گئے، بڑی مشہور کمپنی ہے، ٹھیک ہے۔ ورکر نی ضرورت ہے پاکستان توں، جنہاں نے پاکستانی ٹرالا ڈرائیور نے لائسنس بنے یا جنہاں نے لائسنس نہیں بنے، ٹھیک ہے، ٹرالا چلانا جاننے، او میرے جان میرے نال رابطہ کرو۔ تے تنخواہاں نی گل کیتی جائے تے تنخواہ جیہڑی ہے نا، 4000 ریال ہے، پلس ٹرپ ہے۔ ٹھیک ہے، ویزے نی ڈیمانڈ نی گل کیتی جائے تے ویزا بالکل سمجھو کہ تہانوں ویزا فری ملے، بالکل نارمل ڈیمانڈ نا ویزا وے۔ ٹھیک ہے، اتنی ڈیمانڈ نہیں ہے ویزے نی، بالکل نارمل ڈیمانڈ نا ویزا وے۔ تے جس بھرا نے ویزا لینا ہووے، تہانوں بار بار دسنے آں، ساڈا نمبر ہر ویڈیو چ لگا پیا، میرا پرسنل نمبر، میرا واٹس ایپ نمبر، ٹھیک ہے۔ آفس وزٹ کرنا تے City Housing Jhelum, City Housing C Block, Friends Visa Agency Jhelum, ٹھیک ہے جی، وزٹ کر سکتے ہو۔ کم نی گل کیتی جائے تے جہلم نی بڑی مشہور شخصیت مرزا رحیم بیگ صاحب جو اس کم کی لیڈ کر رہے ہیں، اس کم کی اپروچ کر رہے ہیں۔ جہلم شہر نے جتنے بھی رہن والے مرزا رحیم بیگ صاحب کی جاننے ہو سکتے، وہ کتنی اچھی شخصیت ہیں، انہاں نا کم اچھا ہونا وے۔ کم وچ ساڈی کوئی دو نمبری نہیں ہونی۔ ساڈا ویزا ویلڈ ہونا، ویزا ساڈا اک نمبر ہونا، کمپنی نا ویزا ہونا، گارنٹیڈ ویزا ہونا۔ ٹھیک ہے جی، ویزا ڈیمانڈ نی گل کیتی جائے تے ویزا ڈیمانڈ جیہڑی ہونی ہے ساڈی بالکل نارمل ڈیمانڈ ہونی ہے۔ ساڈے باہرلے ایجنٹاں توں بالکل نارمل ڈیمانڈ، بالکل سمجھو کہ تہانوں فری چ ویزے دے رہے ہاں اساں، بالکل نارمل ڈیمانڈ نے ویزے آ چکے ہیں۔ ٹھیک ہے، تے ٹرالا ڈرائیور حضرات میرے نال رابطہ کر سکتے ہو۔ میرا نمبر بار بار تہانوں دسنے آں کہ ہر ویڈیو چ لگا پیا، میرا پرسنل نمبر، میرا واٹس ایپ نمبر ہر ویڈیو چ لگا پیا وے۔ تے بار بار تہانوں ایہہ دسنے آں کہ ساڈے چینل کی سبسکرائب کیتا کرو، ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو، کیونکہ اساں تساں واسطے ڈیلی بیسس تے سستے ویزے، کمپنیاں ویزے لے کے آونے آں۔ تے میں تہانوں دسیا سی کہ میں روٹین نال دفتر آ چکیا ہاں، روٹین نال انشاءاللہ دفتر آ گئے ہاں۔ دوسرا دن ہے، کل اصل تھوڑے مصروفیات سن کم نیاں، ویڈیو نہ بنا سکے۔ اج دوبارہ تساں واسطے اچھا پیکج، اچھے ویزے لے کے آونے آں۔ ٹھیک ہے، تے اج وی ویزے لے کے آیا سر سعودی عرب نی بہت ہی مشہور کمپنی، ٹھیک ہے، الخادی ٹرانسپورٹ کمپنی نے ویزے لے کے آ چکے ہیں جی۔ ٹرک ٹرالا ڈرائیور جنہاں نے پاکستانی لائسنس بنے یا جنہاں نے پاکستانی لائسنس نہیں بنے، ٹرالا چلانا جاننے، او میرے نال رابطہ کر سکدے۔ میرا نمبر ہر ویڈیو چ لگا پے، میرا واٹس ایپ نمبر، میرا پرسنل نمبر، یا جس بندے ساڈا آفس وزٹ کرنا، جہلم City Housing C Block, Friends Travel Agency، ٹھیک ہے۔ تنخواہ نی گل کیتی جائے تے تنخواہ 4000 ریال ہے، پلس ٹرپ ہے۔ تے ویزے نی گل، ڈیمانڈ نی گل کیتی، ویزا بالکل نارمل ڈیمانڈ ہے، بالکل ساڈی 2 سال نا ساڈا ورک پرمٹ ہوندا ہے، ٹھیک ہے۔ ساڈا پروسیسنگ ٹائم 45 توں 60 دن دے اندر اندر ویزا پروسیسنگ ٹائم ہے ساڈا جی۔ تے ویزا تہانوں بالکل ویلڈ ملے گا، اک نمبر کمپنی نا ویزا دیاں گے، اس وچ کوئی دو نمبری، کوئی دھوکا، کوئی فراڈ نہیں ہوئے گا۔ باہرلے ایجنٹاں توں ساڈا ویزا بالکل سستا ویزا، نارمل ریٹاں ویزا، کمپنی نے ویزے لے کے آونے آں، نارمل ریٹاں ویزے لے کے آونے آں۔ تے ساڈی ویڈیو کی کوشش کیتا کرو کہ لائک کیتا کرو، ساڈے چینل کی سبسکرائب کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو۔ جس بھرا نوں ویزا چاہینا ہووے، کسے وی کنٹری نا، کسے وی کمپنی نا، او میرے نال رابطہ کرے، کمپنی نا ویزا دیاں گے، جیہڑی کنٹری نا آکھے گا، جیہڑے ملک نا آکھے گا، او ویزا دیاں گے، نارمل ریٹاں چ ویزا دیاں گے۔ ویزا ساڈا کمپنی نا ہوئے گا، ویلڈ ہوئے گا، اک نمبر ویزا ہوئے گا، کوئی دو نمبر نہیں ہوئے گا، کوئی نہیں ہوئے گا۔ ویزے نی معلومات نی گل کیتی جائے تے سر، میڈیکل تہاڈا اپنا ہونا وے، ٹکٹ پروٹیکٹر اس سی، میڈیکل تساں اپنا خود کروانا وے، میڈیکل ساڈا نہیں ہوندا۔ ٹھیک ہے، بار بار تہانوں دسنے آں کہ سعودی عرب نی بڑی مشہور کمپنی الخادی ٹرانسپورٹ کمپنی نے ویزے لے کے آ چکے ہاں۔ ٹرالا ڈرائیور حضرات جنہاں نے پاکستانی لائسنس بنے، فریش لائسنس بنے، یا جنہاں نے لائسنس پرانے بنے، یا جنہاں نے لائسنس نہیں بنے، ٹرالا چلانا جاننے، او میرے نال رابطہ کر سکدے۔ میرا نمبر، واٹس ایپ نمبر، میرا پرسنل نمبر ہر ویڈیو چ لگا پے۔ جے ساڈا آفس وزٹ کرنا جس بھرا نے، جہلم city office, C block, French travel agency, جس اس دفتر نی زیر نگرانی مرزا راحیل بیگ صاحب، فخر جہلم، بہت ہی اچھی شخصیت، ٹھیک ہے۔ جہلم میں حضرات ہوسو، مرزا راحیل بیگ صاحب کتے جاننے ہوسو، او کتنی اچھی شخصیت ہے، ٹھیک ہے۔ انہاں نے کم ویلڈ ہوندا، اک نمبر کم ہوندا، کوئی اس نے کوئی دھوکا، کوئی فراڈ نہیں ہوندا۔ ٹھیک ہے، ترکی، قطر، یو کے، لندن، بیلاروس، ٹھیک ہے، کسے وی کنٹری نا ویزا چاہیدا تہانوں، او ساڈے نال رابطہ کر سکدے ہو۔ جہلم دے اندر اساں آفس لے کے آ چکے ہاں، بہت ہی اچھے موقع لے کے آ چکے ہاں، بالکل نارمل ڈیمانڈ نے ویزے لے کے آ چکے ہاں۔ ٹھیک ہے، باہرلے ایجنٹاں توں ساڈے بالکل نارمل ریٹ آ ہونے نے۔ ویزا ساڈا کمپنی نا ہوندا وے، ویلڈ ویزا ہوندے، 2 سال نا ساڈا ورک پرمٹ ہوندے۔ ویزے نی پروسیسنگ ٹائم دیکھا جائے تے 45 توں 60 دن دے اندر اندر ساڈا ویزا اساں تہانوں اوکے کر کے دینا وا۔ میڈیکل تساں نا اپنا ہوسی، ٹکٹ تے پروٹیکٹر او اساں تہانوں دینا وا۔ ٹھیک ہے جی، ڈیمانڈ نے ویزے نی گل کیتی، ویزا تہانوں بالکل فری نارمل ریٹاں ملے۔ اتنا سستا ویزا کوئی باہر نا ایجنٹ نہیں دے گا جتنا سستا اساں ویزا دے رہے ہاں، کمپنی نا ویزا دے رہے ہاں۔ ٹھیک ہے، تے سعودی عرب نی بار بار دسنے آں، سعودی عرب نی بہت ہی مشہور کمپنی الخادی ٹرانسپورٹ کمپنی، ٹرالا ڈرائیور، جنہاں نا فریش لائسنس بنیا پاکستانی، یا جنہاں نا لائسنس پرانا بنیا، یا جنہاں نا لائسنس نہیں بنیا، ٹرالا چلانا جاننے، او میرے نال رابطہ کر سکدے۔ تنخواہ نی گل کیتی جائے، تنخواہ 4000 ریال ہے، ٹھیک ہے، تے پلس ٹرپ ہے۔ تے جتنے وی ساڈے اس چینل تے نیو آنے والے فرینڈ ہو، ساڈے اس چینل کی سبسکرائب کیتا کرو، ساڈی ویڈیو کی لائک کیتا کرو، ساڈی حوصلہ افزائی کیتا کرو، کیونکہ اساں ڈیلی بیسس تے تساں واسطے سستے ویزے لے کے آنے، نارمل ریٹ نے ویزے لے کے آنے آں۔ تے ساڈی نیو ڈیلی بیسس تے آون والی ویڈیو تساں تک جلد توں جلد پہنچے۔ اج نی ویڈیو اتھے تک، انشاءاللہ کل ملنے آں نویں ویڈیو نال، نویں ویزے لے کے آواں گے۔ اللہ حافظ۔